ساسا نالا دی بابا میں بہت دیر کھڑی رہی اللہ جمائے وطن آلے جنب رہے جماعتی اور ثانی زبان صاحب حسین نانے دی قبر دے آئے ہکو چوائن کر گیا دے نانا مدینہ کہہ دے آدھے مدینہ میں محمد آئے قبر دے جان گیا دے ہوڑ دسا مدینہ تیرے دی زخمی کہہ دیئے آدھے بابا تیری امت میری مانو بڑا نبی دیاں نے نکھا گروند ہے اپنی دید خالی وزن گروند ہے اے او مہنے مجلسہ مکوے دے جا نبی دیوائے زوار صاحب نہیں مکدے علی زری تو بہران نجر دوالی پھر گیا دے نبی دا سلطان تیری ایک دی تیری دی نوک ڈٹھن ستی تینے شہر پئی آدھر میں او غریبا میری کوئی شام